امدادا. فرمایا دنیا تے لوگوں اللہ پاک نے پھر اپنے احسانات دا ذکر فرمایا. زمین بنائیے, آسمان بنائے نے, آسماناں دے اوتوں بارشاں نازل کر دتیاں نے, زمین دے اندروں طرح طرح دے پھل تواڈے واسطے اگا دتے نے. اللہ جے اینے احسان ساڈے اوتے کر دتے جے, ہن دسو نا ساساں کی کرنا تواڈے واسطے؟ ساڈے ذمے بھی کوئی کام لایا تے بیان کرنا. اللہ پاک نے نال ہی اپنا حق مانگ لیا ہے. فرمایا فلا تجعلوا للہ امدادا. فرمایا دنیا تے لوگوں زندگی دے اندر جو بھی ہو جائے رب دا شریک نہ بنایا جے. کچھ بھی ہو جائے رب دی شراکت داری دے اندر کسے نو نہ لے آیا جے, رب دیاں صفتاں کسے نو نہ دیا جے. اللہ اکبر. فلا تجعلوا للہ امدادا. فرمایا اللہ دے حق غیراں دے اندر نہ بنڈیا جے. اے میرے رب نے حق منگیا میرے تیرے کولوں. اللہ اکبر. اینیاں نعمتاں دتیاں نے, اینے احسان کیتے میرے مالک نے تے اگے اپنا حق منگیا. فرمایا اولاد چاہیے تے میرے در دے اوتے آنا ہے, رزق چاہیے تے میرے در دے اوتے آنا ہے, مال چاہیے میرے در دے اوتے آنا ہے, کاروبار چاہیے تے میرے در دے اوتے آنا. کیونکہ سارا کچھ دین والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ سارا کچھ دین والا میرا اللہ ہے. فرمایا غیراں دے در دے اوتے نہیں جانا تے کسے غیر دے اگے پلا نہیں پھلانا. اللہ اکبر. دے بڑی معذرت دے نال مسلمانوں اج ساڈے مسلمان جدے نے کلمہ وی نبی دا پڑھدے نے تے جاندے نے داتا دربار دے اوتے کی لین چلے ہو؟ پتر کوئی نہیں مولوی صاحب اولاد لین چلے ہاں. تھی کوئی نہیں تھی لین چلے ہاں. پتر کوئی نہیں پتر لین چلے ہاں. اللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان. مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد حضرات محترم اللہ پاک دا
بڑا شکر ہے کہ اللہ پاک نے اس گئے گزرے دور اندر پرفتن معاشرے دے اندر سانو اپنے گھر مسجد دے اندر جمع فرمایا ہے۔ دعا کریے اللہ پاک ساڈا اج دا جمع ہونا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میں اج جڑیاں تواڈے سامنے چند گزارشات کرنا چاہنا، اس جمعہ دے مخصوص وقت اندر جڑیاں گزارشات تواڈے سامنے میں رکھنا چاہنا وہ نے کہ احسان دا بدلہ احسان ہے اور نیکی دا بدلہ نیکی ہے۔ کوئی تواڈے نال احسان کرے تسی بھی دے بدلے دے اندر او دے نال احسان کرنا ہے۔ کوئی تواڈے نال نیکی کرے تساں بھی بدلے دے اندر او دے نال نیکی دے نال پیش آنا ہے۔ کوئی تواڈے نال سونا بولے تے تواڈا بھی حق بندا ہے تسی او دے نال سونا بولو۔ کوئی تواڈے نال اچھا اخلاق برتدا ہے تواڈا حق بھی بندا ہے تسی بھی اچھا اخلاق دکھاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا حل جزاء الاحسان الا الاحسان۔ احسان دا بدلہ نیکی ہے، نیکی دا بدلہ نیکی، احسان دا بدلہ احسان ہے۔ احسان دا مطلب احسان بھی ہوندا ہے، احسان دا مطلب نیکی بھی ہوندا ہے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث بھی سنیے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی تواڈے اوتے احسان کرے تواڈے نال نیکی کرے، فرمایا پہلی گل او دے احسان نو بھولنا چاہیے، او دی نیکی نو بھولنا نہیں۔ دوسرا اصول نبی علیہ السلام نے فرمایا زندگی دے اندر اگر کوئی موقع مل جائے اپنے محسن دے احسان دا بدلہ چکان دی کوشش کرو۔ اگر نہیں تسی نیکی کر سکتے، بدلے اندر احسان نہیں کر سکتے، بدلہ نہیں چکا سکتے، پھر کی حکم ہے؟ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کم از کم اپنے محسن واسطے اینی کو دعا کر چھڈو، اینی کو دعا کر چھڈو تواڈے دل اندر یقین پیدا ہو جائے کہ میں او دے احسانہ دا بدلہ دے چھڑیا ہے۔ تو ساڈا اج کی حال ہے؟ جڑا ساڈے تے احسان کردا اسی او دیاں جڑاں وڈن لگ جانے ہیں، جڑا ساڈے تے نیکی کردا ہے اسی او دے کھتے پہ جانے۔ لہذا انج نہیں کرنا چاہیے۔ نیکی یاد رکھ کے زندگی گزارو، اے زندگی گزارن دا اصول ہے۔ تو میں تواڈے سامنے چند ایسیاں ذاتاں رکھاں گا، بڑیاں ذاتاں نے جنہاں دے ساڈے اوتے احسانات نے۔ میں اس مخصوص وقت اندر چند ایسیاں ذاتاں دا ذکر کراں گا جنہاں دے ساڈے اوتے بڑے بڑے احسانات نے، تے اسی انہاں دے احساناں دا بدلہ تے نہیں دے سکدے، بلکہ اسی کوشش کر سکنے ہاں کہ اسی بھی احسان نال پیش آئیے۔ دعا کرو اللہ پاک سانو سارے نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ فرمایا دنیا دے لوگوں احسان دا بدلہ احسان ہے، نیکی دا بدلہ نیکی ہے۔ فرمایا جڑا تواڈے اُتے احسان کرے او دے احساناں نو بھولنا نہیں چاہیدا، جڑا تواڈے اُتے نیکی کرے او دی نیکی نو بھولنا نہیں چاہیدا۔ اللہ پاک نے اصول بیان فرمایا اپنے قرآن اندر، میرے نبی نے بھی بیان کر دیتا۔ فرمایا جڑا تواڈے اُتے نیکی کرے او دی نیکی دا بدلہ نیکی دے نال دیون دی کوشش کرنی ہے۔ فرمایا اگر تسی نہیں کر سکتے تے کم از کم اپنے محسن لئی دعا کریا کرو۔ اللہ اکبر۔ اللہ پاک نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ
اسوۃ حسنہ فرمایا دنیا دے لوگوں میرے نبی دی زندگی دے اندر اللہ نے تواڈے واسطے اسوہ حسنہ رکھ دیتا ہے میرے نبی دی ذات اندر اللہ نے تواڈے واسطے رول ماڈلنگ رکھ دیتی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات اندر اللہ پاک نے تواڈے واسطے آئیڈیل بنن دا سامان رکھ دیتا ہے اللہ اکبر ذرا توجہ دے نال سنیے نا اللہ پاک نے بھی فرمایا احسان دا بدلہ احسان ہے میرے نبی نے بھی فرمایا احسان دا بدلہ احسان دے نال دینا ہے ہن اج اسی تسی اپنی نظراں نوں دوڑائیے تے ویکھے تے صحیح نا ساڈی زندگی دے اندر سب تو زیادہ احسان کدے نے سب تو زیادہ کرم نوازیاں کدیاں نے اللہ اکبر تواڈا دل بھی گواہی دے گا میرا دل بھی گواہی دیندا ہے کہ ساریاں تو زیادہ احسان کرنے والا کون ہے سارے بولو کون ہے سب تو زیادہ احسان کرنے والا عرشاں والا خدا ہے اللہ اکبر سب تو پہلے ذرا توجہ کریے نا کہ اللہ دے ساڈی زندگی دے اندر اینے احسان نے اسی کدی شمار بھی نہیں کر سکتے اسی گننا چاہیے کدی بھی گن نہیں سکتے اللہ پاک نے جا بجا اپنے احسانات دا تذکرہ قرآن پاک اندر فرمایا اللہ پاک نے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء فرمایا دنیا دے لوگوں اللہ دی ذات کیڑی ہے ایک بات یاد رکھیے او بندہ اونی دیر تک اللہ دی عبادت نہیں کر سکتا جب تک اللہ دی پہچان نہ ہوئے گی اللہ دی پہچان کرنا شرط ہے میرے یاد آیا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت علی دے کول ایک بندہ آیا کہندا علی جی رب نو پہچانیا جے پہچان ہے جے اللہ دی حضرت علی مسکرائے فرماندے نے پہچان تے ہے وے یہ آندا کیویں پہچانیا جے فرماندے نے ہر شے دس دی رب ہے وے آسمان دس دین سورج دس دے ستارے دس دین زمین تے ندی نالیاں دس دے سارا کچھ رب ہے وے علی جی تسی کیویں پہچانیا فرماندے نے عرفت ربی بفسخ العزائم جڑا میرے ارادے توڑ کے اپنے ارادے پورے کردا اونوں رب آندے نے سبحان اللہ کڈا پیارا طریقہ ہے اللہ دی پہچان دا اللہ پاک نے بھی فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا فرمایا اللہ دی ذات ہوے جس رب نے زمین نو تڑے واسطے بچھونا بچھا دیتا قرار بنا دیتا سکون دی جگہ بنا دیتی ہے والسماء بناء آسمانہ دی چھت پا دیتی میرے رب تعالی نے زمین تو پہلے پوری کائنات دے اندر پانی ہویا کردا سی اللہ پاک نے ساڈے رہن واسطے زمین بنا دیتی ہے نالے آسماناں دی نیلی چھت بھی میرے رب نے پا دیتی ہے تاکہ لوگاں دے رہن واسطے ٹھکانے دے واسطے سامان بن جائے میرے اللہ دا احسان زمین بن گئی ہے اللہ دا احسان ہے کہ اللہ نے ساڈے اوتے آسماناں دی نیلی چھت پا دیتی ہے اگے بھی اللہ پاک نے احسان آپ دا تذکرہ فرمایا وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ فرمایا اللہ کون ہے او رب جن نے تواڈیاں شکلاں بنائیاں نے او رب جن نے تواڈے نین نقش بنائے نے او رب جن نے تواڈیاں صورتاں نو تخلیق کیتا ہے اللہ اکبر اللہ سنیا کیا تساں صرف صورتاں نو تخلیق کرن تک بس کیتی ہے فرمایا نا کائنات نے لوگوں فَأَحْسَنَ صُوَرَكُمْ اللہ نے بنایا تے سونا بنایا ہے اللہ اکبر میں مثال دیواں جتھے اکھاں پھب دیاں سن رب نے اوتھے اکھاں لا دتیاں نے جتھے کان پھب دے سن اللہ نے اوتھے کان فٹ کر دیتے نے جتھے نک پھب دے ہونٹ پھب دے نے انہاں دیاں جگہ دے اوتے رب نے انہاں نو فٹ کر دیتا ہے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ تواڈیاں صورتاں نو بنایا ہے تے سونیاں بنایا ہے اللہ سونیا ہن اسی زمین اتے آ گیا ساڈیاں ضروریات بھی ہون گیا سانو کھانا پینا بھی چاہیدا ہوئے گا اللہ پاک نے فرمایا وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ
فرمایا اللہ نے تھوڑے واسطے پکیزہ رزق بھی اگانا شروع کر دیتا ہے. اللہ اکبر. زمین دے اندر اللہ پاک نے تھوڑے واسطے رزق بھی اگانا شروع کر دیتا ہے. اللہ اکبر. تے اگے اللہ نے فرمایا ذالکم اللہ ربکم. اور ساری دنیا دے لوگو اے تہاڈا بادشاہ جے, اے تہاڈا رب جے, اے تہاڈا الہ جے. اللہ اکبر. اللہ دے قرآن دا دوسرا مقام میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا. فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا. فرمایا دنیا تے لوگوں اللہ پاک نے پھر اپنے سانات دا ذکر فرمایا. زمین بنائیے, آسمان بنائے نے, آسماناں دے اتوں بارشاں نازل کر دتیاں نے, زمین دے اندروں طرح طرح دے پھل تواڈے واسطے اگا دیتے نے. اللہ جے اینے احسان ساڈے اوتے کر دیتے جے, ہن دسو نا ساساں کی کرنا تواڈے واسطے؟ ساڈے ذمے بھی کوئی کام لایا تے بیان کرنا. اللہ پاک نے نال ہی اپنا حق مانگ لیا ہے. فرمایا فلا تجعلوا للہ اندادا. فرمایا دنیا تے لوگوں زندگی دے اندر جو بھی ہو جائے رب دا شریک نہ بنایا جے. کچھ بھی ہو جائے رب دی شراکت داری دے اندر کسے نو نہ لے آیا جے, رب دیاں صفتاں کسے نو نہ دیا جے. اللہ اکبر. فلا تجعلوا للہ اندادا. فرمایا اللہ دے حق غیراں دے اندر نہ بنڈیا جے. اے میرے رب نے حق منگیا میرے تیرے کولوں. اللہ اکبر. اینیاں نعمتاں دتیاں نے, اینے احسان کیتے میرے مالک نے تے اگے اپنا حق منگیا. فرمایا اولاد چاہیے تے میرے در دے اوتے آنا ہے, رزق چاہیے تے میرے در دے اوتے آنا ہے, مال چاہیے میرے در دے اوتے آنا ہے, کاروبار چاہیے تے میرے در دے اوتے آنا ہے. کیونکہ سارا کچھ دین والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ سارا کچھ دین والا میرا اللہ ہے. فرمایا غیران دے در دے اوتے نہیں جانا تے کسے غیر دے اگے پلا نہیں پھلانا. اللہ اکبر. دے بڑی معذرت دے نال مسلمانوں اج ساڈے مسلمان جدے نے کلمہ وی نبی دا پڑھ دے نے تے جاندے نے داتا دربار دے اوتے کی لین چلے ہو؟ پتر کوئی نہیں مولوی صاحب اولاد لین چلے ہاں. تھی کوئی نہیں تھی لین چلے ہاں. پتر کوئی نہیں پتر لین چلے ہاں. مشکل بن گئی بابا جی کدھر آندا جی فلانی جگہ تے ایک پیر رہندا ہے, چھلے دم کر کے دیندا, کڑے دم کر کے دیندا, جا کے لے کے اونے ساریاں مشکلاں ٹل جان گیاں, ساریاں مشکلاں مک جان گیاں. اللہ اکبر. فلانا مشکل کشا ہے, فلانا حاجت روا ہے, فلانا بگڑی بنان والا ہے, فلانا انج کر دیندا, فلانا اونج کر دیندا ہے. فرمایا نہ دنیا دے لوگو تبارک الذی بیدہ الملک, تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر. فرمایا دنیا دے لوگوں سارا کچھ اللہ کرنے والا ہے, اللہ دا شریک نہ بنایا جے, اللہ دی ذات نہ کسے نو برابر نہ کریا جے. میں ایسے مسلمانہ دے ایمان تے سوال اٹھانا چاہنا وا جڑا پڑھدا لا الہ الا اللہ تے جا کے درباراں دے تے سر بھی جھکائی جاندا ہے, لا الہ الا اللہ بھی پڑھدا ہے, دھیاں تے پتراں دے سوال غیر اللہ دے کولوں بھی کیتی جاندا ہے, لا الہ الا اللہ بھی پڑھدا ہے تے جا کے غیراں دے ناواں دے چڑھاوے بھی چاڑی ہوندا ہے, غیراں دے ناواں دی نظراں تے نیازاں بھی دئی جاندا ہے. ایمان نال دسو ایسا بندہ ایمان والا ہو سکدا؟ کھاندا رب دا تے جا کے تعریفاں کردا جاندا جی سارا کچھ لبے ہی بابیاں دی کرنی تو ہے, سارا کچھ دتا ہی پیراں نے وے. جے پیر دین جوگے ہوندے تے تیرے کولوں بکرا کاتوں منگ دے؟ او دین جوگے ہوندے تے کیوں آندے؟ بکرا لیا کے دیں گا تاں تیرا کام ہونا ہے. وہ تے آپ منگ دے پھر دینے, آپ سوالی بنے کھلوتے نے, بکاری بنے نے,
بڑی معذرت دے نال نام نہاد مسلماناں نے بیڑا غرق ہو گیا امام دا، جا کے درباراں دے اوتے سجدے بھی کری جاندے نے، چڑھاوے بھی چاڑی ہوندے نے، غیر اللہ دے نام دیاں نیازاں بھی دئی جاندے نے، اے دیندے نے۔ بولو اللہ تو علاوہ کوئی کچھ دے سکدا؟ اللہ تو علاوہ کوئی بھی کچھ نہیں دیندا۔ فلا تجعلوا للہ اندادا، دعا کرو اللہ پاک ساڈے ایسے مسلماناں نو ہدایت عطا فرمائے۔ اسی اگر کہہ دئیے نا کہ اللہ دے نال شریک کرن والا مشرک ہو جاندا ہے، انہاں نے مولوی صاحب کلمہ کو مشرک کیویں ہو جاندا ہے؟ اللہ پاک کہندے پے فلا تجعلوا للہ اندادا، جن نے میرے نال کسے نو شریک بنایا اللہ انہوں مشرکاں دے اندر گردان دینے۔ اللہ اکبر، رب دے اگے سوال کر لیا کر، میرا رب سارا کوئی دے گا۔ اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، اور کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ انہوں کیرا غریبی نہیں پا سکدی، او دے ویڑے کدی غربت نہیں آ سکدی، جیڑا کلے اللہ تو سوال کر دے، اور جڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ بڑی پیاری گالے، دن چڑھ دیاں تارے جویں لک جاندے نے، او دی زندگی چوں غم انج مک جاندے نے، جنوں سونا اللہ خوشحال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ میرے اور تہاڈے پیرو مرشد جناب محمد، ذرا گاجی کی یار نبی علیہ السلام تے درود پڑھو، ہاں گال لگے بڑھائیے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہے۔ اللہ نے اینے احسانات کیتے نے تے دو حق منگے، میرے اللہ نے ایک حق دا اعلان میں کر دیتا کہ اللہ دے نال کسی نو شریک نہیں بنانا، تے دوسرا حق میرے پیغمبر علیہ السلام دی حدیث اندروں بیان کراں، بخاری شریف دی حدیث ہے۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا، میرے پیغمبر دے کول جبریل علیہ السلام آئے نے، انسانی شکل دے اندر آ کے میرے نبی دے سامنے بیٹھ کے دو زانو ہو کے، صحابہ کرام بھی میرے نبی دے سامنے تشریف فرما نے، میرے نبی دے کول جبریل آیا تے آ کے میرے نبی دے کولوں سوال کرن لگ پیا، تے میرے نبی دے کولوں سوال کردا ہے، اتدری مل احسان، سونیا کیا تسی جان دیو احسان کس چیز دا نام نے؟ احسان کنوں آندے نے؟ میرے پیغمبر علیہ السلام نے جواب دیتا، میرے نبی نے فرمایا، ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ میرے نبی نے فرمایا احسان اس چیز دا نام ہے، اللہ دی عبادت انج کرنی ہے جویں رب دا دیدار کر دے پئے ہو، اللہ تعالیٰ دے اگے انج کھڑیا ہونے جویں رب دا دیدار کر دے پئے ہو۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اگر تواڈے دل اندر خیال نہیں آندا کہ میں تے رب دا دیدار کوئی نہیں کردا پیا، فرمایا اینا کو اپنے دل دے اندر خیال رکھیا کر، تو نہیں ویندا پیا تے رب تے ویندا پیا ہے، تو نہیں رب نو ویندا پیا رب تے تینوں ویکھدا پیا ہے۔ اللہ اکبر۔ تے اج مسلمان سوال کردے نے، مولوی جی اللہ کنا کو ویکھن والا ہے، کنا کو سنن والا ہے؟ میرے پیغمبر دا بڑا پیارا فرمان ہے، نبی علیہ السلام نے فرمایا،
اللہ دی کتنی سماعت ہے, کتنی بصارت ہے میرے اللہ دی. میرے نبی نے فرمایا کالی رات ہوے, کالی رات دے اندر کالی پہاڑی ہوے, اس کالی پہاڑی دے اوتے چلن والی کالے رنگ دی کیڑی ہوے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور رات دی طریقے دے اندر تے کالے پہاڑ دے اوتے ٹرن والی کیڑی بھی کالی ہے. فرمایا میرے اللہ کنے کو ویکھن والے نے, کنے کو سنن والے نے. فرمایا اس کالی رات دے اندر کالی پہاڑی دوتے ٹرن والی کیڑی دیاں رب آوازاں بھی سندا پیا ہے تے چل دی نو رب میرا تکدا بھی پیا ہے. رب تکدا بھی پیا ہے چل دی کیڑی نو. ساڈے کولوں نال دے کمرے دے اندر ہوئے تے کوئی آواز بھی سن سکدا. اے آندے نے قبراں دے اندر بھی سارا کچھ سنی جاندے نے, نال دے کمرے دے اندر کوئی نہیں سندا تے ایمان نال دسو کوئی قبراں دے اندر سن سکدا ہے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جبریل آیا. جبریل جدوں واپس ٹر گئے نے, میرے نبی نے فرمایا صحابہ اے بندے نو پہچانیا جے کون ہے؟ سونیا بندہ ویکھیا ویکھیا تے نہیں لگدا اج تک کوئی نہیں ویکھیا, پتہ نہیں کون ہے. نبی علیہ السلام نے فرمایا اللہ دے آرڈر نال اللہ دا فرشتہ جبریل آیا سی تواڈے سامنے احسان دی تعریف کرنوان واسطے. اللہ اکبر, دین دے اصول تواڈے واسطے اجاگر کرنے واسطے. اللہ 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 میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا تے دوسرے حق دا ذکر اللہ نے اوتھے بھی کیتا. فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. فرمایا دنیا دے لوگوں اللہ نے جنات انساناں نو پیدا فرمایا کدے واسطے؟ کاروبار کرنے واسطے؟ فرمایا نا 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 نا. اللہ جی کوٹھیاں بنان واسطے؟ فرمایا نا. اللہ جی گڈیاں خریدن واسطے؟ فرمایا نا. الا لیعبدون, اللہ نے پیدا کیتا تے عبادت واسطے کیتا ہے. اللہ اکبر, اے بھی میرے رب دا حق ہے عبادت کرنا, اللہ دے اگے جبین نے نیاز جھکانا, رب دے اگے آ کے نمازاں پڑھنیاں, رب دے اگے دعاواں کرنیاں, التجاواں کرنیاں, رب نو پکارنا بھی بڑی وڈی عبادت ہے. اللہ اکبر. تے میں گزارش کراں میرے مسلمان بھائیو, میرے رب نے انہیں احسان کیتے نے, صرف دو حق منگے میرے رب نے. ایک منگیا میرے نال شریک نہیں بنانا, تے دوسرا حق میرے رب نے منگیا کہ جدوں بھی وقت ہو جائے میری عبادت عبادت کریا کرو نا. اللہ اکبر. تے لیکن اج مسلمان کی کر دے پے نے, دکاناں کھلیاں نے, اذان ہون دا ٹائم ہے, دکان بند نہیں کردا. اللہ اکبر. کارخانے دے اندر بیٹھا ہے, اذان ہو گئی, اذان نو سندا بھی پیا ہے, تے پھر بھی مسجد دے اندر کوئی نہیں آندا, مسجد دے دروازے دے کو گزردا بھی پیا ہے, پھر بھی جمعہ پڑھن واسطے نمازاں پڑھن واسطے کوئی نہیں آندا. ویکھو تے سینا روڈ دے اوتے نکل کے کئی ایسے لوگ تانوں نظر آن گے جڑے گڈیاں دے اوتے گزرتے پے نے, پیدل بھی گزرتے پے نے, پر مسجد دے اندر کوئی نہیں آندے پے. اللہ اکبر. میری گل یاد رکھو, جڑا رب دا حق نہیں دیندا ایسا بندہ بڑا بدترین ہے. جڑا رب دا حق کوئی نہیں دیندا, کئی آندے نے مولوی صاحب اسی لوگاں دے حق دیندے پئے ہاں, یاراں تے سجناں دے حق دیندے پئے ہاں, بہناں تے بھراواں دے حق دیندے پئے ہاں. تے میں سوال کراں, اوے بہناں تے بھراواں دے حق دئی جانا, رب دا حق تے ماری جانا ہے. دکاناں تے بیٹھ کے رب دا حق ضائع کری جانا ہے. رب دے حق نو فیکٹریاں دے اندر گزاردا پیا ہے, رب دے حق نو تو اپنے کاروبار دی نظر کردا پیا ہے. اللہ اکبر. حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان. اس رب نے دو حق منگے نے تے رب دے حق بھی دیا کر. رب نے صرف دو حق منگے نے. ویکھو تسی اپنا پورا وجود رب نے کنے احسان کیتے نے. رزق دیتا, اولاد دیتی, رشتہ دار بنائے, یار سجن بنائے, کپڑے دیتے پہنن واسطے, اللہ نے سانو حیادار بنایا, غیرت مند بنایا, دل دیتا, دماغ دیتا. تے اسی صرف دو حق نہیں دے سکتے رب دے. جنہیں رب دے حق مارے نے کل قیامت نو جہنم دی ویل وادی اندر جائے گا. رب دے حق ماری جانے, لوکاں دے حق دئی جانے, کتھوں دا انصاف ہے؟
دعا کرو اللہ اپنے حق دین دی توفیق عطا فرمائے. غصہ تے نہیں نہ کر دے, گلاں سچیاں نے, اے تسی منو گے انشاءاللہ گلاں سچیاں نے. دو حق رب دے دینے نے. آئیے ذرا اللہ دی ذات تو بعد کدے احسان نے اگر ذکر کریے. میرے اور تو ہاڈے پیرو مرشد جناب محمد, ذرا گاج واج کے فیصلہ پا دیو, تسی تے بول دے بڑا, تسی بڑے محبت والے لوگ ماشاءاللہ, بڑے ذوق و شوق والے. ذرا گاج کے نبی پاک دے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. اینی کو آواز ہن تہاڈی آخر تک آنی چاہیے انشاءاللہ. اللہ اکبر میں قربان جاواں, میرے رب تو بعد ساڈے اوتے سب تو زیادہ حق نے, ساڈے اوپر سب تو زیادہ احسان نے, تے آمینہ دے لال تے احسان نے. اللہ اکبر. اللہ پاک نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. فرمایا دنیا دے لوگوں میرے پیغمبر آئے نے, تواڈے نال پیار کرن واسطے آئے نے, تواڈے واسطے نرم بن کے آئے نے, تواڈے نال محبتاں کرن واسطے آئے نے, امت دا پیار اپنے دل اندر لے کے آئے نے, امت دیاں محبتاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے سینے دے اندر لے کے آئے نے. اللہ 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 میں گزارش کراں, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بڑے بڑے احسان کیتے نے, لیکن میرے نبی دا سب تو زیادہ بڑا احسان ذکر کراں. میرے پیغمبر نے میرے تیرے لئی دعاواں کیتیاں نے, میرا تیرا خیال کیتا میرے پیغمبر نے, میرا تیرا احساس کر کے زندگی گزاری میرے پیغمبر علیہ السلام نے. بڑا بڑا احسان ہے میرے نبی دا. میرے نبی ساڈے لئی دعاواں نہ کردے تے سی پھر بھی کی کر لینا سی. میرے پیغمبر مینوں تینوں یاد نہ رکھ دے, میری تیری خاطر اللہ تے اگے نہ روندے ساں کی کر لینا سی. لیکن میرے پیغمبر نے احسان فرمایا. صحابہ کرام فرماندے نے بڑے ایسے موقع نے, اگر میں ایتھے گل کردا رہاں اللہ دی قسم جمعے دا ٹائم ختم ہو جائے, لیکن میں گل اگے بھی بڑھانا چاہنا. نبی علیہ الصلوۃ والسلام نے کتنا کو پیار کیتا. صحابہ کرام ذکر کردے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے, اسی بھی آمینہ دے لال دی قریباں فرماندے نے اچانک میرے نبی نے پہلے نبیاں دا ذکر کرنا شروع کر دیتا ہے, پہلے پیغمبراں دا ذکر کرنا شروع کر دیتا ہے. جناب نوح علیہ الصلوۃ والسلام دا ذکر فرمایا تے چلدیاں چلدیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب عیسیٰ رضی اللہ تعالی عنہ, اللہ اکبر, جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا ذکر بھی فرمایا. ایک اور گل یاد رکھیے, نبی علیہ السلام نے جدوں انبیاء دا ذکر کیتا, کیوں ذکر کردے سن میرے پیغمبر؟ اس واسطے ذکر کردے سن تاکہ لوکاں دے سامنے انبیاء دے واقعات بھی آ جان, انبیاء دیاں کہانیاں بھی آ جان. میرے نبی نے ذکر کیتا جناب نوح علیہ الصلوۃ والسلام نے کیویں پیار کیتا اپنی امت دے نال, پھر جناب عیسیٰ دا ذکر کیتا کنا کو پیار کیتا. تے چلدیاں چلدیاں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ فضا دے اندر بلند کیتے نے, ہاتھ میرے نبی دے فضا دے اندر آ گئے نے. صحابہ فرماندے نے میرے نبی دی زبان ہلن لگ پئی ہے. میرے نبی فرماندے نے اللہم امتی اللہم امتی. میرے نبی نے انیاں باتاں کیتیاں, زبان دے اندر الفاظ نکلے نے, نال ہی میرے نبی دیاں اکھاں ڈلن لگ پیاں نے, نال ہی میرے نبی دیاں اکھاں دے اندر آنسو جاری ہو گئے نے, نال ہی میرے نبی علیہ الصلوۃ والسلام زاروں کی تار رون لگ پے نے. ہچکیاں بج بج کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں جا رہیاں نے. نبی علیہ السلام زاروں کی تار روندے جا رہے نے. صحابہ فرماندے نے سی بڑے حیران ہویا, پتہ نہیں نبی علیہ السلام نو کی ہویا, نبی پاک رون لگ پے نے. فرماندے نے اینی دیر دے اندر جبریل میرے نبی دے کول آیا. تے آگے جبریل کہنے لگا سونیا اللہ دے حکم دے نال آیا وا, اللہ نے مینوں بلایا. تے اللہ کہنے لگے نے جبریل جلدی دے نال زمین اُتے جانا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول. اللہ سونے کی لین جانا ہے؟ فرمایا جا کے پوچھ کے آنا میرے نبی دیاں اکھاں دے اندر آنسو کیوں آندے پے نے. میرے نبی دے قیمتی آنسو موتی بن بن کے بکھر دے نظر آ رہے نے. جا کے پوچھ کے آنا کی بنیا میرے نبی نو.
جبریل نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا تے میرے نبی نو آ کے عرض کردا ہے سونیا کیوں روندے پیو کی وجہ ہے کی چاہیدا جے رب دے آرڈر دے نال آیا منگو تے صحیح نا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جبریل اللہ جاندا ہے میں تے اپنی امت دی خاطر روندا پیا وا میں تے نہ گناہگار فیصلہ باتیاں دے واسطے دعا کردا پیا وا پاکستان دے اندر رہن والے یا دیگر ممالک دے اندر رہن والے اپنے امتیاں دی خاطر روندا پیا وا رب دے اگے گزارشاں کردا پیا وا جبریل میرے پیغمبر دے کول واپس گئے نے تے جا کے دسیا اللہ تعالی دی بارگاہ دے اندر جدوں آئے نے آندے نے سونیا ربا تیرے نبی دے کول گیا سا تے جا کے سوال کیتا تیرے نبی نے فرمایا میں تے اپنی امت واسطے دعاواں کردا پیا وا التجاواں کردا پیا وا اللہ نے فرمایا جبریل جلدی دے نال جانا تے میرے پیغمبر نو جا کے اعلان کر دے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے جا کے میرا پیغام لے جا گفٹ لے جا میرا رب دی طرفوں اللہ سنے کیڑا گفٹ ہے فرمایا انا سنرزیکا فی امتکا بلا نسوکا جبریل جا کے میرے نبی دے سامنے اعلان کر دینا تے جا کے میرے نبی نو فرما دے سونیاں رون دیاں لوڑاں کوئی نہیں آنسو بہان دیاں لوڑاں کوئی نہیں چپ ہو جاؤ آنسو صاف کرنا اللہ میری امت دا کی بنے گا فرمایا جا کے پیغام دے کے آنا سونیا تسی آنسو صاف تے کرونا کل قیامت دا دن بھی آنا ہے تسی جدے جدے بارے سفارش کر چھڑنی ہے رب نے تواڈی من کے او دے نامے اپنی جنت کر دینی ہے تساں سفارش کرنی ہے تے رب نے جنت دے چھڑنی ہے کوئی کسے دی خاطر اینا نہیں روندا جنہ پیغمبر اپنی امت دی خاطر روندا پیا ہے کوئی باپ اپنی اولاد واسطے انیاں دعاواں نہیں کردا جنیاں دعاواں میرے نبی نے تیرے میرے خاطر کیتیاں نے کوئی ماں اینا اپنی اولاد نال پیار نہیں کردی جنہ پیار آمینہ دے لال علیہ السلام نے ساڑے نل کیتا ہے محبتاں دیاں خیراں کر دیتیاں نے پیار دا اینڈ کر دیتا میرے پیغمبر علیہ السلام نے میرے تیرے نال اللہ اکبر ہون میرے نبی نے ساڑے ہوتے احسان کیتا بڑے احسان کیتے میرے پیغمبر علیہ السلام نے ہون احسان دا بدلہ کی دینا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں تو انہوں دسنا زندگی دے اندر نبی علیہ السلام نے موت تو کچھ دیر پہلے فرمایا میرے نبی نے فرمایا ترکتو فیکم امرین لم تزلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ آمینہ دلال علیہ السلام نے فرمایا میں دنیا تو جان والا ماں صحابہ توڑے اندر دو چیزاں چھڑ کے جان لگا ماں کنیاں چیزاں دو چیزاں چھڑ کے جان لگا ماں کیڑیاں کیڑیاں سونیا میرے نبی نے فرمایا کتاب اللہ و سنت رسولہ فرمایا پہلی اللہ دی کتاب ہے اللہ دا قرآن ہے تے دوسری بے محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے و سنت رسولہ میرے طریقے تے میریاں سنتا میرے نبی نے فرمایا چھاڑ کے جان لگا ماں انہاں نو اپنے سینے دے نال لا کے رکھیا جائے انہاں نال پیار کر کے رکھیا جائے انہاں نال محبتاں کر کے رکھیا جائے زندگی انہاں دے مطابق گزاریا جائے میرے نبی نے فرمایا کبھی بھی گمراہ نہیں ہو سکو گے صراط مستقیم تے چل دے رہو گے اللہ اکبر ہن میرے پیغمبر نے حق منگیا تے حق کی منگیا فرمایا فتبعونی میری اتباع کرو اللہ اکبر میری اتباع کرو گے رب تواڈے نال پیار کرن لگ جائے گا میرے نبی نے اتنے احسان کیتے نے احسان دا بدلہ تے اسی نہیں دے سکتے کم از کم اینا کر سکنے نبی دی اطاعت تے کریا کرنا نبی علیہ السلام دے پیچھے تے چلیا کرنا جتھے میرے نبی دا فرمان آ جائے حرف آخر سمجھیا کر جتھے میرے نبی دی حدیث آ جائے اپنی ذات نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے اپنی برادری نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے اپنے قبیلے نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے یاراں نو پیچھے کر کے سوچیا کر
जिथे मेरे पैगंबर दा फरमान आ जाए अगियारां नूं पिछे करके सोचिया कर जिथे मेरे पैगंबर दा फरमान आ जाए मुहल्लेदारां नूं पिछे करके सोचिया कर अल्लाह करना की है फरमाया मेरे नबी दी ताबेदारी करनी है अल्लाहू अकबर लेकिन बड़ी मातरत दे नाल फिर गुजारिश करां साडे मुसलमान ऐसे भी आ गए ने नबी पाक दा कलमा भी पढ़दे ने एहसान भी नबी सलातु सलाम दे ज़हन अंदर ने फिर भी जानते पैने लोगों दे दरां दे उत्ते अल्लाहू अकबर शरीका कह दे इंज करना है हदीस दूसरे पासे आ जाए आमदा मौलवी जी शरीका भी राजी करना चाहिए है इधर बरादरी कह छड़े ते इधर नबी सलातु सलाम दा फरमान है आमदा मैं शरीका ते बरादरी नूं नाराज नहीं कर सकदा ते मैं गुजारिश करा मेरे मुसलमान भाइयों शरीका दी बड़ी परवाह करना आमिना दे लाल दी परवाह क्यों नहीं करदा बरादरी दी बड़ी परवाह करना नबी अलैहिस्सलातु सलाम दी परवाह क्यों नहीं करदा और दस तेरे शरीके ने तेनू जन्नत अंदर लेके जाना ते दस तेरी बरादरी ने तेनू जन्नत अंदर लेके जाना ते दस जिन्हें जन्नत अंदर लेके जाना ओदी परवाह ही नहीं करदा अल्लाहू अकबर फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन काना यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा फरमाया मेरे पैगंबर दी ताबेदारी करके जिंदगी गुजारना तेरा काम है ते अपनी सोनी जन्नत तेरे नामे कर देना अरशां वाले रब दा काम है जन्नत लैनी है ना इंशाअल्लाह तो फिर कदों बरादरियां दे मगर लगे फिरने आ बरादरी कह छड़िया मौलवी साहब हुण मेरा शरीका नहीं मनदा पिया मैं नबी दी रीस किवें मन्ना ते अजकल ऐसे नाम निहाद मुफ्ती भी आ गए ने जेड़े नबी सलातो सलाम दी हदीसां दा रद्द करदे पे ने आंदे ने हदीस अकल दे खिलाफ आ गई ते क्यों मनिए उसूल बनाए गए ने हदीसां नूं रद्द करने वास्ते हदीसां नूं कंडा करी आउंदे ने ते आने जी असीं बड़े पक्के ताबेदार आ नबी दे ये तो लगेगा ना कल क़यामत नूं पता केड़ा ताबेदार है ते केड़ा नबी सलातो सलाम नाल बेवफाई करदा पिया जेड़ा ताबेदार नहीं वो नबी दा वफादार हो सकदा ताबेदार बनो ता नबी सलातो सलाम दे नाल वफादारी होवेगी हाय हाय की करदे पैण मुसलमान जरा को हदीस समझ ना आवे मौलवी साहब एवें दी गल कर छड़िए साडा कोई नहीं मनदा पिया अच्छा यार मुंडे दे ब्याह दे ढोल वजाने जी मौलवी साहब क्यों भैन नहीं मनदी भरा नहीं मनदा अच्छा दूसरे पासे सवाल करा क्या सोना नबी मनदा सोना नबी मनदा पिया नबी इस्लाम नूं कोई नहीं वेंदा बरादरी नूं वेख के ते अपना ईमान खराब करी जांदा है दुआ करो अल्लाह इमाम दी कदर दी तौफीक अता फरमाए कदर करिए इमाम दी नबी सलातो सलाम दी ताबेदारी करो इन्ने एहसान कीते ने एहसान दा बदला ते नहीं दे सकदे कम से कम ताबेदारी करिए अल्लाहू अकबर मेरे पैगंबर सलातो सलाम मेरे सोने पैगंबर सलातो सलाम अल्लाह पाक ने मैनू तौफीक दी ते मैं नवे नवे जुमले लिखे और जागू ते आया बन शाहे दो जहाने मेरा आका नबियां दा बनिया इमाम मेरा आका नबियां दा बनिया इमाम मेरा आका नबियां दा बनिया इमाम उस दे हुसन दिया अलग ही तस्वीरां ने रब ने बनान दिया कीतियां खीरा ने रब ने बनान दिया कीतियां खीरा ने जागो ते आया ना कोई ऐसा इंसान मेरा आका नबियां दा बनिया इमाम मेरा आका नबियां दा बनिया इमाम जन्नत दा बुआ मेरे पीर ने खुलाउना है जन्नत दे दरबान ए फरमाउना है जन्नत दे दरबान ए फरमाउना है बड़े प्यार दी गल है ओ जन्नती है ओ जो मुहम्मद गुलाम और जन्नती है ओ जो मुहम्मद गुलाम मेरा आका नबियां दा बनिया इमाम मेरा आका नबियां दा बनिया इमाम वल्लल जुल्फा
वज़ुहा वाला चेहरा है हो जांदा उस दा तक लेंदा जेड़ा है हो जांदा उस दा तक लेंदा जेड़ा है हो गया मुरीद अब्दुल्ला बिन सलाम मेरा आका नबियां दा बनया इमाम मेरा आका नबियां दा बनया इमाम मेरे नबी ते जरा दरूद पढ़िए बहार पैदा करिए ते गल अगे बढ़ाइए आमीना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। दो जाता हो गई पहले सब तो ज्यादा एहसान किदे ने याद करके जाना इंशाअल्लाह सब तो ज्यादा एहसान किदे ने ते अल्लाह तो बाद साड़ी जिंदगी दे अंदर सब तो ज्यादा एहसान किदे ने नबी सल्लल्लाहु सलाम दे अगे चलिए हुण मेरे नबी तो बाद साड़ी जिंदगी दे अंदर सब तो ज्यादा एहसान है ते मेरे नबी दे यारां दे एहसान ने मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दे सहाबा किराम दे एहसान ने अल्लाहु अकबर। अल्लाह पाक ने ऐलान फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ्फार रुहमा बैनहुम तराहुम रुकअन सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। अल्लाह पाक ने फरमाया मुहम्मद कौन है मोहम्मद रसूलुल्लाह मोहम्मद अल्लाह के रसूल ने वल्लज़ीना मअहू जेड़े इन्हां दे नाल ईमान लेके आने वाले ने ए मेरे नबी दे ताबेदार ने ए मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दे होबदार ने मेरे पैगंबर दे वफादार ने मेरे पैगंबर दे वफाशियार ने मेरे नबी तो जाना देन लई तैयार ने मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दे नाल हर जगह जाने वास्ते तैयार ने कुफार वास्ते सख्त बड़े ने आपस अंदर नरम बड़े ने आपस अंदर प्यार करने वाले ने काफिरां दे वास्ते नंगियां तलवारां बनन वाले सहाबा किराम ने अल्लाह पाक ने फरमाया रज़ी अल्लाहु अन्हुम वरज़ुअन उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। फरमाया दुनिया दे लोगों ए रब ते राजी ने रब ना ते राजी अल्लाह दी जमात है अल्लाहु अकबर। अल्लाह ने कामयाबियां दे छड़ियां ने अल्लाह ने कामयाबियां दे सर्टिफिकेट इन्हां दे नामे कर छड़े ने मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दे यारां दे सन किवें ने साडी जिंदगी दे अंदर आया जरा तवज्जो करके ना मेरे पैगंबर सलाम ने ऐलान नबुव्वत फरमाया मेरे पैगंबर दा साथ देने वाले ते मेरे नबी दे यार ने मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दा कलमा पढ़ने वाले दीन दी यारी करने वाले कौन ने अल्लाहु अकबर। ते साडे उत्ते तुसीं आखोगे किहड़े एहसान कीते मेरे नबी दे यारां ने मेरे नबी दी हदीसां सुनदे रहने मेरे नबी दी सुन्नतां नूं वेखते रहने नमाज़ां मेरे पैगंबर दियां वेखते रहने हज मेरे पैगंबर दा वेखते रहने कुरान मेरे नबी दे कोलों सुनदे भी रहने पढ़दे भी रहने अल्लाहु अकबर। सारे दीन दे मामलात मेरे नबी दे कोलों सीखदे रहने ते साडे उत्ते किवें एहसान कीता आज कुरान आया मेरे नबी दे यारां दा एहसान है कुरान सही सलामत साडे तक पहुंच गया है मेरे पैगंबर दे सहाबा किराम दे एहसानात ने साडे तक नमाज सही तरीके दे नाल आ गई है ए मेरे नबी दे यारां दा एहसान है साडे तक हज दा तरीका आया मेरे पैगंबर दे यारां दा एहसान है साडे तक उमरे दे तरीके आए ने आमीना दे लाल दे यारां दे एहसान ने साडे तक छोटे ते वड्डियां दे हक आए ने मेरे पैगंबर दे यारां दे एहसान ने साडे अंदर मुआशरे दी जिंदगी गुजारन दे उसूल आए ने मेरे नबी दे यारां दे एहसान ने मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम दे यारां ने घर भी कुर्बान कर दिता दीन उतों अल्लाहु अकबर बच्चे भी कुर्बान कर दिते ने दीन दे उतों अल्लाह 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 सारा कुछ कुर्बान कीता जाना भी कुर्बान कीतियां अल्लाहु अकबर। एक वक्त आया मेरे पैगंबर सल्लल्लाहु सलाम हिजरत फरमा के मदीने अंदर आए ने
आमिना दे लाल अलैहिस्सलातु सलाम ने सहाबा किराम नूं इकट्ठियां कीता। जंगे बदर दा मौका आ गया, पहली इस्लाम दा मार्का ते पहली जंग। अल्लाहु अकबर। मेरे नबी ने अपने सहाबा नूं इकट्ठियां कीता। मेरे पैगंबर फरमान लगे ने, मेरे सहाबा मैं अगर तुहानूं लड़न वास्ते आखां, जंग दा मौका बन जाए ते तुहाडा की ख्याल है? मेरे नाल जाओगे या मैनूं छड्ड के टुर जाओगे? सहाबा किराम ने बड़ी प्यारी गल कीती है। आंदे ने सोहणिया किवें दी गल कर दित्ती जे, असीं भला तुहानूं छड्ड के जावांगे? मेरे नबी ने फरमाया साडे कोल इन्नी ताकत कोई नहीं, साडे कोल इन्ना असला कोई नहीं, साडे कोल इन्नी जमात कोई नहीं, ना साडे कोल इन्ने हथियार ने, ना मालो दौलत है। सहाबा जी अगर मैं तुहानूं आखां लड़ना 1000 बंदे दे नाल, तुहाडा की ख्याल है? सहाबा किराम साडे वर्गे होंदे आंदे असीं कोई नहीं लड़ना। बल्कि मेरे नबी दे यारां ने की फरमाया, फरमान लगे ने सोहणिया परेशान क्यों होंदे हो? असीं जनाब मूसा अलैहिस्सलातु सलाम दी कौम तरह नहीं करांगे। उन्हां ने ते आख्या सी मूसा नूं फज़हब अंता व रब्बुका फकातिला, जा मूसा तू ते तेरा रब जाके लड़ाई करो, सानू बस मन सलवा खान दियो, असीं लड़न जोगे कोई नहीं। सहाबा कहंदे ने सोहणे असीं तुहानूं इकट्ठियां नहीं छड्डांगे, असीं तुहानूं अकेलियां नहीं करांगे। तुसीं दरिया दे अंदर घोड़े पाण दा कहोगे असीं पाण लई तैयार हां, जाना कुर्बान करन दा कहोगे असीं तैयार हां। अल्लाहु अकबर। 313 एक पासे ने, 1000 दा लश्कर एक पासे आया। मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम ने वेखिया बड़ा वड्डा लश्कर है ते मेरे पैगंबर दे यारां दे कोल किसे दे कोल हथियार खैवे, किसे दे कोल तीरा कोई नहीं। अल्लाहु अकबर। मैनू याद आया हजरत अल्लामा एहसान अली ज़हीर रहमतुल्लाह अलैह, सारे पढ़ो रहमतुल्लाह अलैह। दुआ करो अल्लाह उन्हां दी कब्र नूं मुनव्वर फरमाए, दुआ करो अल्लाह उस मर्द कलमदर दी कब्र नूं रोशन फरमाए। हजरत अल्लामा सा फरमांदे ने जिदों मेरे नबी दे नाल निकले ने, किसे दे कोल तीर है ते कमान कोई नहीं, किसे दे कोल ढाल है, ओदे कोल बचाव वास्ते जीरा कोई नहीं हैगी है। अल्लाहु अकबर। किसे दे हाथ दे अंदर नेज़ा है, किसे दे कोल कोई चीज है, ते कई ऐसे भी आए ने जिन्हां दे हाथ दे अंदर कुछ भी नहीं है, कोई लड़न दा असला मौजूद नहीं। अल्लाहु अकबर। मेरे नबी रब दे सामने गुजारिशां करन लगे ने, अल्लाह जी अगर ए 313 अज मार गए ते कोई तेरी इबादत नहीं करेगा। अल्लाह जी अज इन्हां कुछ हो गया तेरा नाम किने लेना है? मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम ने रब नूं आवाज मारी है, सजदे दे अंदर पै के मेरे नबी रोंदे पैने, अल्लाह मेरे यारां नूं कुछ नहीं होना चाहिदा। अल्लाह अज फतह लैण वास्ते तेरा पैगंबर तरले करदा पिया है, अज फतह लैण वास्ते तेरा पैगंबर रोंदा पिया है। ते मैं ते आख्या करना वा यार अज मैं दुआ करां, तुसी आखो मौलवी साहब ने दुआ कीती कबूल होएगी, तुसी किसी शेख दे कोलों दुआ करो, तुसी आखोगे शेख ने दुआ की कबूल हो जाएगी। तो मैं गुजारिशां करा और जिथे मेरा पैगंबर दुआ करे 10 दुआ क्यों ना कबूल होगी। अल्लाहु अकबर। मेरे नबी अल्लाह दे खेड़े पै के मंगदे पैने, रब दा तरला पा के मंगदे पैने, रब दे सामने गिरिया जारी हो के मंगदे पैने। अल्लाह ने कुरान नाज़िल फरमाया, फरमाया वलक़द नसरकुमुल्लाहु बिबद्रिन व अंतुम अज़िल्ला। फरमाया मेरे पैगंबर परेशान होंदियां लोड़ां कोई नहीं, परेशान कोई ना होया जे। अल्लाह परेशान क्यों ना होवा, बड़ी वड्डी जमात है। इधर मेरे 313 यार ने। अल्लाहु अकबर। फरमाया 1000 फरिश्ता कल देवांगा। फरमाया ना ना अल्लाह जी अजे भी खुश नहीं। फरमाया 2000 फरिश्ता। फरमाया ना अल्लाह जी। फरमाया 3000 फरिश्ता। फरमाया ना ना ना। अल्लाह पाक ने फरमाया सोनिया तेरे यारां दियां अदावां मैनू एडियां चंगियां लगियां ने, आसमानां दे उत्तों अल्लाह तेरे नाल वादा करदा पिया है कि 5000 फरिश्ता लड़न वास्ते अज आ जाएगा। 5000 फरिश्ता तेरे यारां दे नाल लड़न वास्ते आ जाएगा, तेरे यारां दी जमात बन के आएगा, तेरे साथियां दे नाल बन के आणगे। अल्लाहु अकबर। वलक़द नसरकुमुल्लाहु बिबद्रिन व अंतुम अज़िल्ला। मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम दे यारां नूं फतह लभी है। अल्लाहु अकबर। इन्ने एहसान मेरे नबी दे यारां दे, इन्नियां नेकियां सड़े उत्ते मेरे नबी दे यारां ते। अज सहाबे किराम नूं विचों
चों कट दियो ना जी कई एक टोला लगा फिरदा है बकवास करदा मेरे नबी दे यारां ते जुबानां चलांदा मेरे नबी दे यारां ते सहाबा ने दिता की है की लभ्या नबी दे यारां दे कोलों की मिलिया पैगंबर दे यारां दे कोलों अल्लाहू अकबर मैं गुजारिश करां सारा दीन मिलिया मेरे नबी दे यारां दे कोलों जेड़ा उन्हां दी इमाम दे अंदर शक करेगा जेड़ा उन्हां दी ताबेदारी दे अंदर शक करेगा जेड़ा उन्हां दी अमानत अंदर शक करेगा जेड़ा उन्हां दी दयानत अंदर शक करेगा मैनू अल्लाह दी कसम है परले दर्जे दा मुनाफिक ते हो सकदा गज के बोलो मुसलमान हो सकदा जेड़ा पैगंबर दे यारां दा दुश्मन है कदी भी किसी दा सज्जन हो सकदा ते आज आंदे नहीं मौलवी साहब तुसी गल्लां कातों करदे हो सानू अज कई साडे मुसलमान आंदे ने मौलवी साहब तुसी हौला हथ रखो तुसी एवें सहाबा दे नारे लाउंदे हो मैं आना वा रब ने जान दिती है सहाबा दी जुतियां तो कुर्बान करने वास्ते जान रब ने दी है मेरे नबी दे यारां तो कुर्बान हो जान वास्ते मैनू अल्लाह दी कसम है मैं मर जावां मेरे नबी दे यारां तो मेरी जान कुर्बान है मेरे मां बाप कुर्बान है सारा कुछ कुर्बान है जिन्हां दीन दिता है असीं उन्हां दा दिफा भी नहीं कर सकते जिन्हां ने दीन दिता है असीं उन्हां दी ताबेदारी भी नहीं कर सकते अल्लाहू अकबर एक वादा करके जाओ आखिर तक सारे मुसलमान वादा करके जाओ अगर कोई भी मेरे नबी दे यारां दी खातर जुबान चलाएगा साडा हक बनदा उदी जुबान नु बंद करन दी कोशिश करिए साडा हक बनदा ऐसे बंदे नु रोकन दी कोशिश करिए अल्लाहू अकबर मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ्फार रुहमाउ बैनहुम तराहुम रुकान सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाह वरिज़वाना मेरे नबी दे यारां दा दिफा करना इंशाअल्लाह गज क्या कोई इंशाअल्लाह उन्हां काले दिलां वालियां नूं पता लगे सहाबा दा दिफा करने वाले आए ने उच्ची आखो सहाबा दा दिफा करना इंशाअल्लाह सारी जिंदगी गुजर जाए सहाबा दे उत्ते आंच भी आम देंगे हाय हाय अल्लाह सहाबा दा प्यार अता फरमाए सहाबा दी ताबेदारी अता फरमाए अल्लाहू अकबर ओ नबी दे प्यारे ने ते रब दे प्यारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे पढ़ खोल कुरान दे बरकियां नु कुरान गवाहियां दे रहे आए इल्जाम लगे मां आयशा ते रहमान सफाइयां दे रहे आए जिन्ना दे गवाह कुरान दे सिपारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे और सहाबा दे दीवाने वाली सुभान अल्लाह घुचिया को सुभान अल्लाह जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे बड़ी प्यारी गल है नहीं डोलियां तपदे कोलियां ते ईमान बिलाले हबशी दा नहीं डोलियां तपदे कोलियां ते ईमान बिलाले हबशी दा विच जन्नत आहट कदमां दी ए शान बिलाले हबशी दा विच जन्नत आहट कदमां दी ए शान बिलाले हबशी दा जन्नत च जाके वेखे जन्नत च जाके वेखे आका ने नजारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे अल्लाह पाक ने मेरे और तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कल्बे तहर ते कुरान नाज़िल फरमाया हल जज़ाउल इहसान इल्लल इहसान फबि अय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156
احسان تے بڑے نے، بڑے لوگوں نے ذکر کر سکنے، لیکن ٹائم بھی ختم ہو گیا، وقت بے وفائی کر گیا. دعا کرو 3 چیزاں بیان ہوئیاں نے، سب تو زیادہ اللہ دے احسان نے، نبی علیہ الصلوۃ والسلام دے احسان نے تے نبی دے یاراں دے احسان نے. انہاں دے احساناں دا بدلہ اسی کدی بھی نہیں دے سکدے. کم از کم انہاں سا کر سکنے ہاں، رب دے حق اللہ دے نال کسی نو شریک نہیں بنانا، موحد پکے بن جاؤ، توحید تے کمپرومائز نہیں کرنا، نبی علیہ الصلوۃ والسلام دے تابعدار بن جاؤ، نبی پاک دے مطیع بن جاؤ، فرما برداری دے اندر زندگی گزار دیو. اور آخری صحابہ کرام انہاں دے بڑے احسانات نے، دین پہنچایا ساڈے تک، اپنی جاناں گوا دتیاں، سارا کچھ گوا دیتا، دین دی آبیاری کیتی ہے. دعا کرو اللہ صحابہ دا دفاع کرن دی توفیق عطا فرمائے. جنیاں گلاں ہوئیاں اللہ قبول فرمائے. باقی کدی پھر موقع ملے انشاءاللہ سناواں گے. اللہ تہاڈا سارے دا آنا میرے سمیت اللہ قبول و منظور فرمائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.